ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ مترو، کی حال چال؟ ٹھیک ٹھاک ہو؟ ودھیا ہو، گھینٹ فریش ہو نا؟ بکرا منڈی دی اپڈیٹ تہانوں دئیے، بکریاں دا کی ریٹ چل رہیا ہے مارکیٹ دے وچ، منڈی دے وچ کی حساب کتاب ہے بکریاں دا۔ اس چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے پلیز اس چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کیتا جاوے۔ ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کیتا جاوے تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے ضرور فالو کر کے تے اگاں ویڈیو نوں شیئر کریو۔ حافظ جی، تہانوں بکرا منڈی دے حالات دسیے، بکرا منڈی دے اس ٹائم کی حالات چات نیں۔ کل اسی گئے ہاں، ٹھیک ہے، تہانوں میں آکھیا سی ٹر چلو، پر تسی نہیں گئے ہے بکرا منڈی۔ میں اک واری ہو آیا بڑا نے۔ ہاں، سب نالوں پہلاں تے تہانوں بہتی بہتی گڈ مارننگ۔ چیک کرو سورج دا نظارہ تے فیر تہانوں جیہڑا نا اوہ بکرا منڈی دا جو وی حساب کتاب ہے، جو وی صورت حال ہے، اوہ دسنے آں۔ لو جی، اسی گئے ہاں حافظ جی بکرا منڈی۔ اچھا۔ تے بھا جی، بکرے پہلے نالوں جیہڑا نا اوہ مزید ٹٹے نیں۔ اس چیز توں میں اندازہ لایا کہ جیہڑے لیلے اسی لے کے آئے سن، جیہڑے بکرے اسی لے کے آئے ساں، اوہدا اودوں منہ منگدے ہن 1,80,000، 90,000، 80,000، 90,000 تے اخیر گل مکدی سی 60، 65، 60، 65 یا 55 تے۔ ہاں جی، گل ہے۔ اسی لڑ لڑ کے اک وڈا لیلا جیہڑا اوہ 50,000 دا لیا۔ اسی تے بڑی بہادری سمجھن ڈئے ہاں کہ اسی اس ٹائم مارکیٹ ساروں سستا لیلا لے لیا۔ سستا لیلا لیا۔ ہن جیہڑا بھا جی صورتحال ہوئی ہے نا، ہن صورتحال کچھ اس طرح ہون ڈئی ہے کہ بکرے جیہڑے نیں نا، اوہ کافی زیادہ اوہناں دے ریٹ ڈگ پئے نیں۔ یعنی کہ ڈگن ڈئے نیں، مزید ڈگن گے۔ مزید ڈگن دے چانس ہے نیں۔ باقی اوہ رسک تے گیم ہوندی ہے، رسک تے گیم ہوندی ہے بھا جی کہ مارکیٹ جیہڑی ہے اوہ اتاں جاوے گی یا فیر تھلے آوے گی، ایہہ رسک تے گیم ہوندی ہے۔ بہرحال بہتے چانس ایہہ ہی نیں کہ مارکیٹ جیہڑی اوہ انشاءاللہ، انشاءاللہ تھلے ڈگے گی تے ہر اک بندے نوں جیہڑا نا اوہ موقع لبھے گا قربانی کرن دا، اللہ کرے۔ تے ہن تہانوں انشاءاللہ امید ہے کہ 40 توں 30 ہزار دے بجٹ دے وچ وچ لیلا لبھ جاوے گا، اللہ خیر رکھے۔ تھلے کمنٹ باکس دے وچ تسی دسو کہ لیلا لے لیا وے یا نہیں لے لیا ہے، تہاڈا بجٹ کی ہے۔ فیر اس دے مطابق اسی منڈی جاواں گے سمبڑیال آلی تے فیر تہانوں دساں گے۔ تسی اس چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو، ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کریو تے رب راکھا۔